أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ آسرا کل جہان دا اللہ دے آسری تے ماں حسین دی نبی رہنما کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی اللہ آسرا خدیجہ عائشہ تے حفصہ ماریاں انادی اکھ دا چین ماں حسین دی اللہ آسرا آسرا کونے اللہ نے بولو سجا ہاتھ چوکے آسرا کونے نبی آدم دا آسرا کونے نبی نو دا آسرا کونے ابراہیم دا آسرا کونے نبی موسیٰ دا آسرا کونے نبی عیسیٰ دا آسرا کونے میرے نبی دا آسرا کونے ابو بکر دا آسرا کونے میرے عمر دا آسرا کونے حضرت عثمان دا آسرا کونے مولا علی دا آسرا کونے اللہ آسرا کل جہان دا اللہ دے آسری تے ماں حسین دی نبی رہنما عزتوں نو لب دیئے اوہ جنو رب چایا تاوے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير عزتوں نو لب دیئے وہ جنو رب چایا تاوے زہرا دے کیا نکہڑے وہ جنو نبی خود کھڑاوے جدا بابا نبی جدا شوہر علی ایسی باغیا ہے ماں حسین دی اللہ آسرا تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات دے اندر جمع فرمائے اللہ تیرو تیری عزت دا واسطہ
ساڈا سارے دا ایتھے آنا اپنی بارگاہ دے اندر قبول فرما کے اللہ جنت چ صحابہ دا ساتھ نصیب فرما دے۔ میرا موضوع علی معاویہ بھائی بھائی، بولو علی معاویہ، جنہ دا عقیدہ ہے کہ بری سارے بولو علی معاویہ، نہیں بولے علی معاویہ، میں نوکر علی معاویہ دا کرا ذکر دعا دا، گلی گلی میں نوکر، اوے میں نوکر، اوے میں نوکر علی معاویہ دا کرا ذکر دعا دا، گلی گلی میں نوکر، اوے میں نوکر علی معاویہ دا کرا ذکر دعا دا، گلی گلی اے تو میں چین نے اکھیاں دے سب تو منواواں، گلی گلی میں نوکر علی معاویہ دا کرا ذکر دعا دا، گلی گلی ابو بکر عمر عثمان و علی ہن رب دے ولی، نال شیر جلی ہن رب دے ولی، نال شیر جلی، داماد نبی سونا پاک علی، داماد نبی سونا پاک علی، شانہ میں سناوا، گلی گلی میں نوکر، اوے میں نوکر علی معاویہ دا کرا ذکر دعا دا، گلی گلی حسنین کریم دا بابا ہے زہرا پاک دا شوہر علی، حسنین کریم دا بابا ہے زہرا پاک دا شوہر علی، نئی مومن منکر علی دا ہے، نئی مومن منکر علی دا ہے، سناوا حکم نبی دا، گلی گلی میں نوکر علی معاویہ دا کرا ذکر دعا دا، گلی گلی ہے امیر معاویہ صحابی نبی، ہے امیر معاویہ صحابی نبی، سسرال نبی نالے کاتب وحی، سسرال نبی نالے کاتب وحی، جیڑے شان تیری وچ بھونک دینے، تیری شان جیڑی وچ بھونک دینے، جیڑے شان تیری وچ بھونک دینے، شالا پیٹ دے ریڑ، او گلی گلی میں نوکر، اوے میں نوکر علی معاویہ دا کرا ذکر دعا دا، گلی گلی علی معاویہ نبی دے سپاہی نے، علی معاویہ بھائی بھائی نے، علی معاویہ سجا چوکے مومن بولن علی معاویہ، نہیں بولے علی معاویہ، پھر بولو علی معاویہ، پھر بولو علی معاویہ، علی معاویہ نبی دے سپاہی نے، علی معاویہ بھائی بھائی نے، علی معاویہ بھائی بھائی نے، اس نعرے تو کافر جل دینے، اس نعرے تو کافر جل دینے، نعرہ لگواوا، گلی گلی میں نوکر علی معاویہ دا کرا ذکر دعا دا، گلی گلی تھوڑا پانی دنیا دا بدترین اور غلیظ ترین ملعون و شخص ہے جس بندے نو بھائی بھائی دے نعرے تو جلن ہوندی، کیوں جی؟ دنیا دا گندے تو گندا مذہب ویکھ لو، اونا دے وچ اے نعرہ معیوب سمجھیا جاندہ، بھائی بھائی پیڑا سمجھیا جاندہ، اچھی بولو،
دنیا دا غلیظ ترین وہ بندہ ہے جنہوں اس نعرے تو چیڑے علی معاویہ، مومن بولن علی معاویہ، پھر بولو علی معاویہ۔ اللہ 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 میں قربان جاواں، حضرت دی وقار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، میرے نبی پاک نال پیار کرنے والوں، نبی پاک دیاں بیویاں نو ماواں مننے والوں، میرے نبی دے صحابہ اہل بیت نال پیار کرنے والوں، مسلمانوں، رب کائنات نے قرآن کریم اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے محمد رسول اللہ صلی اللہ، سارے پڑھو صلی اللہ علیہ وسلم، والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، سارے پڑھو رحماء بینہم، آپس دے اندر پیار کرنے والے، آپس دے اندر محبت کرنے والے، ایک دوجے دا احترام کرنے والے، ایک دوجے دا ادب کرنے والے، آپس دے اندر رشتہ داریاں کرنے والے، ایک دوجے نال عقیدت رکھن والے۔ او مسلمانوں، اللہ دا قرآن کہندا ہے آپس دے اندر پیار کرنے والے، آپس چ محبت کرنے والے، ایک دوجے دا احترام کرنے والے، ایک دوجے دا ادب کرنے والے، ایک دوجے دی عزت کرنے والے۔ لیکن دنیا دا ملعون ترین انسان کہندا ہے نہیں آپس چ لڑائیاں کرنے والے، آپس چ جنگاں کرنے والے۔ او مسلمانوں، اللہ دے نبی منبر پاک تے میرے نبی علیہ السلام جمعہ پڑھا رہے ہیں، علی معاویہ بھائی بھائی بولو علی معاویہ، میرا موضوع علی معاویہ بھائی بھائی، علی معاویہ بھائی بھائی، میرے نبی دا کلمہ پڑھنے والوں، اللہ دی قسم ہے اے بولنا کل قیامت نو کم آ جائے گا، نبی دے بیلیاں دی رفاقت مل جائے گی، اللہ دے عرش دا سایہ مل جائے گا، نبی دے صحابہ دی محبت دی وجہ تو میرے نبی جمعہ پڑھا رہے ہیں، جمعہ پڑھاندیاں میرے نبی پاک دیاں نظراں اللہ اکبر اللہ اپنے دوواں نواسیاں تے پہ گئیاں۔ او مسلمانوں، میرے نبی دے دوویں نواسے سیدہ دے لاڈلے حضرت علی دے بیٹے، جنت دے نوجواناں دے سردار، لال رنگ دے جبے پہنے ہوئے نے، کندیاں دے ہاتھ رکھ دے ہوئے میرے نبی دے منبر دی طرف آ رہے نے۔ میرے نبی کو رہا نہ گیا، میرے نبی نے جمعہ روکیا، میرے نبی نے منبر چھڈیا، دونوں سینے نہ لا لیا۔ مسلمانوں، ایک دا گڑا چومے ایک دا متھا چومے، صحابہ بیان کر دے نے، آندے نے سونیا عجیب انداز محبت دا، ایک دا گڑا چومے ایک دا متھا چومے، فرمایا جندا گڑا چومے کربلا دے اندر لڑدا لڑدا شہید ہو جائے گا، جندا متھا چومے توجہ کریو، جندا متھا چومے مسلمانہ دے دو عظیم گرو، مسلمانوں میرے نبی نے فرمایا مسلمانہ دے عظیم دو گروہاں دے درمیان صلح کروا دے گا، یعنی سیدنا علی تے سیدنا حسن دے درمیان میرا بیٹا سردار صلح کرائے گا۔ پھر بولو علی معاویہ، نہیں بولے علی معاویہ، علی معاویہ بھائی بھائی، میرے نبی دا کلمہ پڑھنے والوں، میرے نبی نال پیار کرنے والوں، اللہ دے نبی نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ معاویہ دے چہرے تے نور دی چادر دے گا، اللہ معاویہ دے چہرے تے نور دی چادر دے گا۔ میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والوں، اللہ دے نبی نال پیار کرنے والوں، حضرت ام حبیبہ پڑھو رضی اللہ تعالی عنہا، نبی پاک دی بیوی تے مومنہ دی ماں، اچھی بولو مومنہ دی، اور جنہ دی ماں او بولو مومنہ دی، اللہ دی قسم مومنہ دی ماں، حضرت معاویہ نبی پاک دے گھر آئے نے، حضرت ام حبیبہ حضرت معاویہ نو ویکھ کے مسکرا پئیاں، آندیاں نے ویرا زمین تے بیٹھ جا، سفر تو آئے تھکیا تھکایا، تیرے سر دے اندر میں تیل لگاواں، تیرے سر دے اندر میں لگاواں۔ میرے نبی علیہ السلام نے فرمایا توجہ کریو توجہ،
حضرت معاویہ دے سر مبارک تے اما جی ام حبیبہ تیل لگا رہی نے مسلمانوں اللہ دے نبی آئے نے آ کے دونوں بہن بھراواں نوں ویکھیا اللہ دے نبی مسکرا پے نے فرمایا ام حبیبہ لگدا ہے اپنے بھرا نال بڑا پیار کرنی ہے بڑی محبت کرنی ہے بڑی عقیدت کرنی ہے اپنے معاویہ بھائی دا بڑا احترام کرنی ہے سونیا میں بڑا پیار کرنی ہوں میں بڑی محبت کرنی ہوں میں بڑی عقیدت کرنی ہوں اللہ دے نبی نے فرمایا نی ام حبیبہ صرف کوئی پیار نہیں کر دی زمین تے مصطفیٰ پیار کر دے عرش تے خدا پیار کر دے پھر بولو علی معاویہ نہیں بولے علی معاویہ علی معاویہ بھائی بھائی میرے نبی دا کلمہ پڑھنے والوں علی بھی جنتی معاویہ بھی جنتی میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والوں اللہ دے نبی علیہ السلام نے دعاواں دتیاں فرمایا مالکا معاویہ نو ہادی بناؤ اللہ معاویہ نو مادی بناؤ یعنی ہدایت والا بھی بناؤ لوکیں دے کولو ہدایت پان انو ہدایت دا ڈیپو بنا دے میرے نبی دا کلمہ پڑھنے والوں کون نے سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جدو کلمہ پڑھیا مسلمان ہو کے اللہ دے نبی دے کول آئے نے حضرت ابو سفیان بھی نال نے میرے نبی دا کلمہ پڑھنے والوں مسلمانوں عجیب لوگ نے جنہاں نو نبی جنتی کہندا ہے اے ڈٹ کے نعوذ باللہ انہاں نو جہنمی کہندے نے تے جنہاں نو نبی جہنمی کہندا ہے اے انہاں نو علیہ السلام کہندے نے جنہاں نو نبی پاک کہندا ہے اے انہاں نو ناپاک کہندے نے جنہاں نو نبی ناپاک کہندا ہے اے انہاں نو پاک کہندے نے اللہ دی قسم ہے جنوں میرے نبی نے جنتی آکھیا اسی جنتی کہاں گے جنوں جہنمی آکھیا جہنمی کہاں گے جنوں پاک آکھیا اونوں پاک کہاں گے جنوں ناپاک آکھیا اونوں ناپاک کہاں گے او مسلمانوں میرے نبی دیاں 11 بیویاں اونچی بولو کنیاں بیویاں جنہ دیاں ماواں نے گج کے بولو کنیاں بیویاں میرے نبی دیاں 11 بیویاں او مسلمانوں میرے نبی دی خدیجہ پاک ہے میرے نبی دی حفصہ پاک ہے میرے نبی دی ماریا پاک ہے میرے نبی دی ام سلمہ پاک ہے ام حبیبہ پاک ہے میرے نبی دی زینب پاک ہے میرے نبی دا کلمہ پڑھنے والوں میرے نبی دیاں 4 بیٹیاں بولو کنیاں بیٹیاں نبی دیاں 4 بیٹیاں اور گجرانوالہ دے رہنے والوں مسلمانوں جیڑا نبی دی زینب دا انکار کر دے نبی دی رقیہ دا انکار کر دے نبی دی ام کلثوم دا انکار کر دے پکا لعنتی اللہ دی قسم کنفرم لعنتی کنفرم جہنمی جڑا نبی دیاں تیاں دا انکار کر دے میرے نبی علیہ السلام دیاں اوے 4 بیٹیاں بولو کنیاں بیٹیاں ذرا انج کر کے بولو کنیاں بیٹیاں جنہاں دے بازو پر ہوندے نے چکو نبی دیاں تیاں دے دفاع اندر کنیاں نبی دیاں 4 بیٹیاں میرے نبی دی زینب پاک ہے نبی دی رقیہ پاک ہے نبی دی ام کلثوم پاک ہے میرے نبی دی فاطمہ پاک ہے او مسلمانوں نبی دیاں بیٹیاں دا انکار کیتا جاندا ہے نبی دیاں تیاں دا انکار کیتا جاندا ہے کیوں کیتا جاندا ہے جدوں نبی دیاں بیٹیاں مناں گے پھر عثمان مننا پینا ہے عثمان مننا پینا ہے عثمان میرے نبی دا دورہ دماد مننا پیڑے اور مسلمانوں میرے نبی دی زینب کون ہے میرے نبی دی زینب کون ہے جنہوں اللہ نے بیٹی دیتی ہے امامہ اچھی بولو نام کیے او بولو نام کیے میرے نبی دی نواسی دا نام امامہ میرے نبی دی نواسی دا نام امامہ حضرت زینب دی بیٹی دا نام امامہ او مسلمانوں
اے او امامہ وے، اے او امامہ وے، اے او امامہ وے، اللہ دا واسطہ جے توجہ کرے ہو، اے او امامہ وے، اے زینب دی او بیٹی ہے جنہوں میرے نبی نے اللہ دی قسمیں چوک کے میرے نبی نے چوک کے نمازاں پڑھائیاں۔ مسلمانوں اے امامہ کون؟ سیدہ فاطمہ دی وفات دا وقت قریب ہے، اللہ دے نبی دا یار علی پیا روندا ہے، فاتح خیبر پیا روندا ہے، بدر دا ہیرو پیا روندا ہے، حسنین دا بابا پیا روندا ہے۔ سیدہ فرماندیاں نے علی کیوں روندے ہو؟ فرمایا نہیں فاطمہ تیرے ورگی پردہ دار کتھوں، تیرے ورگی حیادار کتھوں، تیرے ورگی وفادار کتھوں؟ حضرت فاطمہ دے جملے سنے ہو، فرمایا علی جدوں میں دنیا تو ٹر جاواں اگر میرے جیسی عورت نہ نکاح کرنا چاہنے، میری بڑی بہن زینب، اوے بڑی بہن زینب، بڑی بہن زینب دی بیٹی امامہ، زینب دی بیٹی امامہ، زینب دی بیٹی امامہ، امامہ بنت زینب، زینب بنت محمد، اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم نہ نکاح کری۔ او مسلمانوں سیدہ چلیاں گئیاں، حضرت علی نے حضرت امامہ نہ نکاح کیتا، ایتے بعد چلدیاں چلدیاں آ گئی ہے۔ اچھی بولو نبی دیاں بیٹیاں پاک نے، بولو نبی دیاں بیٹیاں، اچھی بولو نبی دیاں بیٹیاں، اللہ دی قسم ہے پوریاں مجلساں دا انعقاد کیتا جاندا ہے، محفلاں دا انعقاد کیتا جاندا ہے، صرف نبی دیاں تیناں بیٹیاں دا رد کرنے واسطے تسی محبت نال کیوں نہیں بول دے؟ میرے نبی دیاں 4 بیٹیاں پاک نے، بولو نبی دیاں بیٹیاں، نبی دیاں بیٹیاں پاک نے، میرے نبی دے 3 بیٹے پاک نے۔ او مسلمانوں میرے نبی پاک نال پیار کرنے والوں حضرت معاویہ میرے نبی نو وضو پہ کرام دے نے، وضو پہ کرام دے نے تے صحابہ کہندے نے مسلمانوں اللہ نے میرے نبی نو اینا سونا بنایا، اینا پیارا بنایا، اینا خوبصورت بنایا کہ کوئی مائی دا لال میرے نبی نو ٹک ٹکی لگا کے نہیں سی ویکھ سکدا۔ حضرت معاویہ میرے نبی دا چہرہ ویندے نے، اکھاں نیویاں کر لیندے نے، پھر چہرہ ویندے نے، پھر اکھاں نیویاں کر لیندے نے۔ میرے نبی پاک مسکرا پے، فرمایا معاویہ اللہ نے تینوں میری امت بڑا بڑا حکمران بنانا ہے، بڑا بڑا حکمران بنانا ہے۔ میرے نبی نے اللہ دی قسم 50 سال پہلے ہی، اللہ دے نبی نے کئی سال پہلے ہی حضرت معاویہ دی حکومت دا اعلان فرما دیتا، فرمایا معاویہ اللہ نے تینوں میری امت دا حکمران بنانے، میری امت دے اندر انصاف کری، میری امتیاں نال پیار کری۔ اللہ دے نبی دا کلمہ پڑھنے والوں میں بخاری دی روایت سناواں، میرے نبی فرماندے نے اول جیش من امتی یغزون البحر قد اوجبوا، میرے نبی فرماندے نے او مسلمانوں پہلا لشکر جڑا بحری بیڑا بنائے گا، سمندر سے جہاد کرے گا، وہ 64 لاکھ مربع میل تے حکومت کرنے والا میرے نبی دا پاک ساڑا امت دا مامو حضرت امیر معاویہ پڑھو رضی اللہ تعالی، رضی اللہ تعالی۔ اللہ دے نبی ام ہانی دے کر آرام فرما، میرے نبی ستے ہوئے نے اچانک اٹھ کے بہ گئے، ام ہانی فرماندیاں نے سونیا خیر ہوئے، میرے نبی مسکرا رہے نے، فرمایا ام ہانی میری امت دا پہلا لشکر جنہ نے سمندر دا جہاد کرنے اللہ نے سارے انو جنت دے ٹکٹ دے دیتے نے، جنت دے ٹکٹ دے دیتے۔ ام حرام صحابیہ نبی دی آندھی اللہ دے نبی دعا کر دیو میں بھی اس لشکر چ شامل ہو جاواں۔ وقت آیا حضرت عثمان دا دور ہے، اچھی بولو کن دا دور ہے؟ عثمان رضی اللہ تعالی عنہ۔ اعلان کرنے والا اعلان کر دے جنہیں جنت لینی ہے شام چلا جائے، کتھے چلا جائے؟ نہ بولے کو پھڑ کے لے جائے گا، کتھے چلا جائے؟
شام اللہ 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 میں قربان جاوا مسلمانوں اللہ دی قسم ہے مسلمانوں دا پہلا لشکر تیار کرنے والا معاویہ بیری بیڑا بنان والا معاویہ مسلمانوں نو دلیر تے بہادر بنا کے پانیاں دے اندر ٹورن والا معاویہ اور کون سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو سفیان آئے نے آ کے آندے نے سونیا میرے بیٹے معاویہ دی اللہ کتابت بڑی سونی ہے لکھائی بڑی سونی ہے میرے پتر نو اپنا قاتب بنا لو تہاڈیاں حدیثاں لکھیا کرے گا میرے نبی فرماندے نے اوے مکے دے سردارا ابو سفیان کہو جی گل کرنا میرا قاتب بنان دی گل کرنا مینوں اللہ نے آرڈر دیتا ہے مینوں اللہ نے حکم دیتا ہے مینوں اللہ دی طرفوں حکم آیا معاویہ نو قرآن دا قاتب بنا لو اچھی بولو قاتب بنا لو اوے قرآن دا قاتب بنا لو قرآن دا قاتب بنا لو تے سیدنا معاویہ جڑا ویندا ہے حضرت معاویہ ہر وقت اپنے کان تے قلم لٹکائے ہر وقت ہی کان تے قلم لٹکائے پوچھن والا پوچھدا ہے اوے معاویہ جدوں تینوں ویکھی دے تیرے کان تے قلم لٹکدا ہوندا ہے حضرت معاویہ فرماندے نے میں جبریل دے آن دا انتظار کرنا وا جبریل میرے نبی کو آندا ہے وحی لے کے آندا ہے وحی میرے نبی دے سینے تے آندی ہے سینے تو زبان تے آندی ہے زبان تو میرے کنا تک پہنچ دی ہے معاویہ قلم نال لکھ لیندا ہے او مسلمانوں اللہ دی قسم ہے جڑے معاویہ دے دشمن نے اللہ دی کتاب دے دشمن نے رب دے قرآن دے دشمن نے اگے حضرت ابو یحییٰ نور پوری حافظہ اللہ حضرت مولانا عدیل گرجاخی حافظہ اللہ حضرت علامہ طارق یزدانی حبیب الرحمن دیا صاحب قرآن پڑھ کے نبی پاک دے صحابہ دی عزت بیان کر رہے نے نبی دے صحابہ دی شان نو بیان کر رہے نے او مسلمانوں اللہ دی قسم ہے جڑا ابو بکر نو نہیں مندا او تیرے قرآن نو نہیں مندا جڑا عمر نو نہیں مندا تیرے قرآن نو سچا نہیں مندا جڑا عثمان دا انکار کردا ہے اللہ دی قسم ہے او دا قرآن 40 سپاریاں والا او دا قرآن 40 سپاریاں والا او دا کہنے کہ قرآن سچا نہیں او قرآن سچا نہیں اللہ دی قسم ہے پھر دنیا تے کوئی سچا نہیں او مسلمانوں میرے نبی دا کلمہ پڑھنے والوں ابو بکر دا دشمن صرف ابو بکر دا دشمن نہیں اللہ دا بھی دشمن ہے نبی دی ختم نبوت دا بھی دشمن ہے میرے نبی دیاں پاک بیویاں دا بھی دشمن ہے میرے نبی دے فرامین دا بھی دشمن ہے نبی دیاں بیٹیاں دا دشمن ہے ادنا تو اسلام دا دشمن ہے او مسلمانوں گل دور چلی جائے گی سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی نے کاتب قرآن بنایا تے قرآن دے کاتباں دے بارے اللہ دا قرآن کہندے اللہ فرماندے نے فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بایدی سفرہ کرام بررہ اللہ فرماندے نے اوے لوگو اے وحی لکھن والے وحی اچھی بولو وحی نہیں بولے وحی لکھن والے بڑے معزز بزرگ نیکوکار لوگ نے اللہ کہندہ ہے نیکوکار کون کہندہ ہے اوہ اچھی بولو کون کہندہ ہے سارے بولو کون کہندہ ہے سارے بولو کون کہندہ ہے اللہ کہندہ ہے نیکوکار پر دنیا دا بدکار کہندہ ہے بھی نیک نہیں سن کندی مننی ہے اللہ علیہ بولو کندی مننی ہے نہیں بول دے کندی مننی ہے 2 بج گئے نے کوئی گل نہیں صحابہ دے غلام انشاءاللہ اللہ دی رحمت نال جاگ دے نے اچھی بولو کندی مننی ہے محبت نال بولو کندی مننی ہے پھر ابو بکر دی صداقت واسطے عمر دی عدالت واسطے عثمان دے حیا واسطے علی دی شجاعت واسطے تیری اور میری ماں تیری تے میری ماں تیری تے میری ماں ایشا دے ربٹے واسطے میدان عمل جانا پیا آؤ گے انشاءاللہ سجا چوکے بولو آؤ گے وہ بولو آؤ گے اللہ دی قسم ابو بکر دی صداقت واسطے عمر دی عدالت واسطے عثمان دے حیا واسطے علی دی شجاعت
لیکن صدیق دی عزت دے، فاروق دی شان دے، عثمان دے مقام دے، علی دی شجاعت دے، تیری ماں عائشہ دی تطہیر دے کسے قسم دی آنچ اچھی بولوان دیاں گے. پھر محبت نہ جواب دینے ہیں. اصحاب محمد کا دفاع کون کرے گا؟ کرو گے؟ دو میں چوک کے بولو کرو گے؟ محبت نہ بولو کرو گے؟ اصحاب محمد کا دفاع کون کرے گا؟ ہے فرض مگر اس کو ودا کون کرے گا؟ جاگیر کے جگڑوں پہ سب مرنے کو تیار. اوے اٹھ کے دسو عائشہ دا دفاع کون کرے گا؟ اونچی بولو. صدیق دی بیٹی دا دفاع کون کرے گا؟ فاروق دی بیٹی دا دفاع کون کرے گا؟ معاویہ بھائی قدم بڑھاؤ. اللہ ہمارے ساتھ. معاویہ بھائی قدم بڑھاؤ. یزدانی صاحب قدم بڑھاؤ. چیمہ صاحب قدم بڑھاؤ. بس یار سارے بڑھا چھڑے. آج کے پروگرام کے آخری مقرر شیر پاکستان، شیر اسلام. یار کر دینا ایک منٹ ریٹ لیا. شیر پنجاب، شیر پاکستان، محسن علماء، محسن اہل حدیث